لکھ ٹروندی اے نی ٹھاک ونجارے۔ او توں انج کھیا مفت گوا باسیں۔ او رکھیے سوچ کے دیوی۔ او نہیں تے شیخ سنیان وانگوں گل ازما باسیں۔ او اکھیں دی اے کہ موڑ نہ سوچی، نہیں تے وانگ سمی دے روح ڈول کھڑا باسیں۔ سلام اپنے دل توں میر محمد لائی لیندو۔ او پچھے گھنگھوری دکھاں دی چا باسیں۔ اجی ٹھاک کے وگ جاسیں۔ او توں سجنا بودی دی آدی او ساج مکا باسیں۔ انہاں گلاں دا پتہ واس دا لگنا۔ جس دے کولوں سکیاں بھائیاں دی او جدا باسیں۔ گزر گیا ویلا وقت نہیں آندا۔ او وچھڑ گیا توں پچھے پچھتا سب دا سوئی نہ لگدی اے۔ آبادی ہر گئی گلی وچھڑی دی۔ جیڑھی فٹ گت زل گئی اے، سئیاں نال دیاں چھڈ دتا اے۔ میتھوں انصر لہر جوانی دی ڈھل گئی اے۔ لکھی اپنے نوں بیٹھی روواں۔ میں تے تقدیر اللہ دی آئی چل گئی اے۔ عشقاں نوں تکی وی او دینا۔ اج وے پتنگو اتے شماس دا جل گئی اے۔ جیڑھا روح تے موت دا لگا ہویا، جی وصیت نال مراد دے رل گئی اے۔ اج نوت نال تے ہٹی پچھاں، پچھاں زندگی سو اچھا گل گئی۔ جانی میرے نوں شوقاں باغ دیاں، وچ بوٹے نیں ڈھیر اناراں دے۔ نیت نہ چل، نیت نہ نکھرے، کدی نیت نہیں راہنے نازل گاراں دے۔ نیت نہ سجان، نیت نہ منگاں، انصارو کدی نیت نہ میلے موج بہاراں دے۔ نیت نہ چرخے، نیت نہ پونیاں، نیت نہ گوگر راہن وچ بھنڈاراں دے۔ نیت نہ موتی، نیت نہ ہیرے، کدی نیت نہیں راہنے او ساز ستاراں دے۔ نیت نہ شادیاں، نیت نہ گانے، نیت نہ جوڑو ہونے نوں بودی دیاں یاراں دے۔ نیت نہ مہندی، نیت نہ چکوا کدی آئی، او نیت نہیں رلنے سانگ پرواراں دے۔ نت نہ اسڑاں، نت نہ تنگیاں، نت نہ کویل بولنا وچ گلزاراں دے، نت نہ سونا، نت نہ چاندیاں، نت نہ ایہہ رنگ رانے، بال لے جوانی دیاں لہراں دے، نت نہ پتر، نت نہ بخت سنولیا، کدی نت نہیں وسنے مینہ ملہاراں دے۔ کولوں ٹر گئے سجن، بنے ملے نیں سنج اجاڑاں دے، سکھاں دل میریاں نوں وی کھا گئیاں نیں، کدی آ جا کے ملدے انہاں تھاراں تے۔ جیندا وطناں ہٹھی پچھاں، پردیس دے اتوں داغے آ، او ویکھیں مڑ بہاراں دے۔ بندہ سوہنے لگدے نیں، سر دے اتے بوندی پھبی اے۔ واسطہ لو سوہنے نوں گھتیا، او دل منشا ڈاڈھی اسڑی ودی اے۔ ایہدیاں گھنیاں دے کئی نہیں ڈٹھے آ۔ اے شبو مینوں دکھاں چ گھتی بھگی اے۔ اے صلاح جگرے ساڈے نال جیہڑی جند نبھانی، او اگوں دکھاں دے ودھی تھکی اے۔ اے چاونی اوہا اے، اے اللہ دتے دیا، او جیہڑی نال ہتھاں ہتھاں دے جوں گڈی اے۔ اے ہن میں لاواں، او کیہڑی نوں وکھی وگ جاواں، اک نے اس بلند، او کرنی چ ٹھگی اے۔ اے جیندا وطناں آ، اک واری ہور وطناں ہٹھیاں نوں، تیرے ملے گزر گئی صدی آ۔ یا میرے نال دے پیر بھائی آ، سارے رل کے چلیے آ، زیارت کریے سوہنے پیر ضیاء الحق دی آ۔ او پیر حمید دا لال ہویا، امان اللہ جیہڑا گل کریندا ای سچ دی آ۔ شالا پیر حمید دی جوڑی جیوے آ، سدا رونق انصر بنی رانے ٹھاچ دی آ۔ اوئے مینوں عشق اپنے پیر حمید دا لگا ہویا، او جیویں اگ بلدی اے ماچ دی آ۔ جدوں پیر ضیاء دی زیارت کریوے آ، اودوں لوڑ کائی نہیں ہوندی آ تویت تے رکھ دی آ۔ آکھاں ماں پھدی دیاں لاجاں لینیاں، لاج رکھ لئیاں میرے ربی او ذات دیاں۔ میریاں نت ارزوئیاں لینیاں، جنازہ میرا آپ کرائیاں۔ او یا صاحب، او رونق ہونی اے گھڑی تے جھٹ دی آ۔ مینوں دیہاڑی حشر دے آ، بھکھ وکھاویں لجپالا۔ او آس پوری کر چھوڑیں میری لمی تکی ہوئی آ تک دی آ۔ میرے نال دے پیرا بھائی، رل کے چلیے، گڈی پیر سیال شریف دے زیارت تے چلیے۔ او پیر پٹھان دے رنگی ہوئن، او لاج جنہاں نوں وکھیا بلیے۔ او اس دے دکھ منشا او دور ہو جاندے ہن، او جس چوکھٹ پیر حمید دی ملی اے۔ او انہاں اگے پیر مہر علی شاہ نوں رنگیا، او ایہہ گل پیر سیال دی کھلی اے۔ او اتھے گدی نشین او پیر ضیاء الحق آئے لو، جیہدی گل دنیا دے اتے آئی ہلی اے۔ ہن شاہ جیونے آلے تینوں مرضی اے پئی پئی ہوئی اے۔ اوہدی سنگت نال حمید دے رلی اے۔ اے لجپالا، دیہاڑے حشر دے مینوں ملسی او دل میریاں نوں وکھیے تسلی اے۔ مندے وچ کناں دے او سوہنے نوں سر دے اتے وکھیا۔ پئی اے۔ میں تاں گل اصل کیتی ہوئی آ، او کیویں ذہن انہاں دے تے ٹک گئی اے۔ گل مندری دی کائی ناہی آ، پتہ نہیں دلیل سجناں دی آ کیویں پھٹ گئی اے۔ چڑھ چڑھ کے نظر ماراں، مینوں کھا سجناں دی او سک گئی اے۔ او کدوں پئی ملدی اے نا، گھرے بیٹھیاں یونس تے روز دناں دی او مٹ گئی اے۔ او جیندا وطن ہٹی پچھاں، او پچھاں تینوں گل کیہڑی توں پئی پھک گئی اے۔ چھڈ دے وینی میری، جندڑیاں میریاں ساڑ نہیں آ۔ ایہدے اگے موئے تے مکے ودے داسے آ۔ او توں مویاں نوں بڑی مار نہیں آ۔ ایہدا جبائی اے چال زمانے دی آ۔ او لاج فانا کوئی کسے دا یار نہیں آ۔ بندے جس نوں مرض وچھوڑے دی آ، کدی گل دے ویکھیو بیمار نہیں۔ معیار بندیاں دے وچوں وگ گئی ہوئی آ۔ کدی ہن راز اگلے دو پیار نہیں آ۔ وگ گئے میلے تے رونقاں، مینوں نگھے آندے ویکھیو دربار نہیں آ۔ کوئی مان کسے دے اتے جینا ہے، اک ویری آن کے ہلوراں۔ سانوں ای ہن یاد کسے دے نال آ، ساڈا کوئی تکرار نہیں۔ جانی میرے باغ لوایا، اک بوٹی پاندا ہاں توں سک گئی اے آ۔ سکھاں نوں لائے نال تیرے آ، او الٹا میری جان عذاباں نوں ڈھک گئی اے آ۔ جیہدے نال پال وی منظر کھان نہ منہ پھٹدی آ۔ اج میرے نال ماں نوں لاؤ تاں پھٹ گئی اے آ۔ دیکھو جھوٹ وچوں پگوڑیاں دے آ۔ ادوں توں ہزار کھان پی گلارے ہے توں ترٹ گئی اے آ۔ ماپیاں دے اتے دوست وی کوئی نہیں آ۔ انج سوہنے نوں ویکھ کے اجازت چک گئی اے آ۔ جس دیہاڑے دے گنے باغ گواڈو، میں تے مال منجی لئی ہوئی ہن اوئے، میری جان گوئے سنے وانگ دھک گئی اے۔ جیندا مان کسے دے اتے ہائے وطنا اے، اک ویری آن کے لوراں، میری نواز چلنوں اجاز کھانا روک گئی اے۔ بندے وچ کناں دے سوہنے، سر دے اتے چھتیاں ویکھیو لیٹے۔ دکھی بندہ فانا کوئی نہ ہوویا، دکھی ہوندے مویاں دے لیکھے۔ دکھ دا پتہ منظر خان اس نوں ہوندا، جیہڑا اک ویری اجاڑ کے ویکھے۔ بندے دتی چھاڑ وراثتاں، ٹینڈر چائی ودے نظر خان ٹھیکے۔ ماں پیو دے اتوں لک کے لائیاں، واس میرے نانی جو پیکے۔ مرو دوست نوں کر کے آئے جانیے، جیہڑا اپنی بالکی آئے سیکے۔ لگدا دوست نوں کر کے نظر خان جانیے، جیہڑا ٹر گیا توں پچھے آ۔ کانڈ لگدے دی جو ویکھے۔ گل کیتی دے اتے دیویں پہرا، فوجی بہادر تلی وچ میدان دے ٹکے۔ گل کلیے دے اتے مک جاندی۔ کداں دے کوئی نہ بولی کریندا ہائی مچے۔ کدی پردیس دے اتے وگ جاویے، او بھاویں دے نان کھان لکھ غرضاں پئے جاون۔ سجن مل کدی کسے نہ ویچے۔ جیندا مان کسے دے اتے ہائے وطنا۔ اک ویری آ نکے لورا امان اللہ، او رکھ توڑے دندے جانی، او میٹھ ہمیشہ۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔